ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال. سبحان اللہ کہہ. ساڈا پیر محمد لوگو ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال. نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. ساڈا پیر محمد لوگو ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال. نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. نبیاں دا نبی سارے جگ دا نبی. سبحان اللہ کہہ رہے. کون؟ جناب محمد رسول اللہ. نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی نالے رب دا نبی. سبحان اللہ کہہ رہے. نبیاں دا نبی کون پلا؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی نالے رب دا نبی. لے کے اچے مرتبے آیا لے کے اچے مرتبے آیا ان دی شان جے بڑی کمال. نہیں رب نے ہور بنایا نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. بڑی شان والا بڑی آن والا. کون؟ جناب محمد رسول اللہ. بڑی شان والا بڑی آن والا. نبیاں نو نماز پڑھان والا. بڑی شان والا بڑی آن والا. نبیاں نو نماز پڑھان والا. اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سکھا دن نال. اقصا وچ پہنچے آقا جبریل سکھا دن نال. نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی نالے رب دا نبی. لے کے اچے مرتبے آیا ان دی شان جے بڑی کمال. نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. پیغمبر کل سونا ختم رسول. پیغمبر کل سونا ختم رسول. ساقی کوثر شافع محشر. ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہونا کوثر دے اون دے نال. ابو بکر تے عمر پیارے ہونا کوثر دے اون دے نال. نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال. بڑی شان والا بڑی آن والا
لوگو بڑی شان والا بڑی آن والا نبیاں نو نماز پڑھان والا اقصی وچ پہنچے آقا جبریل خادم نال اقصی وچ پہنچے آقا جبریل خادم نال نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال جتھو لنگ دا گیا رنگ لاندا گیا کون جناب محمد رسول اللہ جتھو لنگ دا گیا رنگ لاندا گیا غیرانو اقاسن لاندا گیا اخلاق دا بڑا نرالا اون دی قرآن دے وے مثال اخلاق دا سی بڑا نرالا اون دی قرآن دے وے مثال نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی نالے رب دا نبی لیکے اچے مرتبے آیا ان دی شان جے بڑی کمال نہیں رب نے ہور بنایا جندی دنیا دے وے مثال السلام علیکم